ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا ونبينا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمد عبد الله ونبيه ورسوله الأكمل صلى الله تعالى عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنه هو أضحك وأبكى وأنه هو أمات وأحيا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. اللهم صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللہ جل جلالہ نے مسلمان قوم نو ماہ رمضان المبارک دا مہینہ عطا کر کے اور ماہ رمضان المبارک دے مہینے دے اختتام تے عید والا دن مقرر فرما کے اللہ نے مسلمان قوم نو ایک اہم ترین مسئلہ ذہن نشین کرایا ہے کہ ماہ رمضان المبارک دے مہینے وچ اچانک بندے تے اللہ نے مختلف قسم دیاں پابندیاں لا دتیاں اور بندے نو جکڑ دیتا ہے، پابند کر چھوڑے ہے. جبکہ سال دے 11 مہینے بندہ اپنی مرضی تے کھاندا ہا، اپنی مرضی تے پیندا ہا، اپنی مرضی تے اٹھنا بیٹھنا کھانا پینا چل رہا ہا. اچانک اللہ پاک دے طرفوں حکم ایسا آیا کہ اٹھن دا بھی ایک ٹائم مقرر ہو گیا، کھانے دا بھی ایک وقت مقرر ہو گیا، اور پابندی دا اللہ نے اطلاق کر دیتا کہ اس وقت تو لے کے تے اس وقت تک جنہ چیزاں تو میں منع کر دیتا ہے انہاں دے قریب تو نہیں جا سکتا. بندے نے اللہ دا حکم سمجھ کے اپنے اتے پابندی اور اپنے اتے قانون نو نافذ کر دیتا. اپنے وجود نو، اپنی طبیعت نو، اپنے مزاج نو بندے نے کلی طور تے تمام خواہشات نو قربان کر کے اللہ دے حکم دے تابع کر دیتا.
پھر ایک مہینے تو بعد اچانک اللہ پاک نے عید والا دن مقرر فرما کے بندے نو اس تمام قسم دیا پابندیاں تو آزاد کر دیتا، تمام قسم دیا پابندیاں تو آزاد کر دیتا، اور بندہ ہن جس وقت رات دے کسے حصے وچ کھانا چاہے تا کوئی پابندی، دن دے کسے حصے وچ کھانا چاہندا ہے کوئی پابندی کوئی نہیں، کوئی قانون نہیں، کوئی ضابطہ نہیں، اپنا مزاج اپنی طبیعت دے مطابق تھوڑا کھاوے زیادہ کھاوے ایک وار کھاوے بار بار کھاوے، شریعت اس تے کوئی جکڑ بندی نہیں لا رہی، بلکہ انسان نو اللہ پاک نے عید والے دن آزادی دا پروانہ عطا کر دیتا ہے کہ تو اج تو بعد ہن آزاد ہو گئی ہے، ہن تیرے کھانے پینے دے اوقات تیری مرضی نال ہونے، اور رمضان دے اندر جڑے اوقات ہن او میری مرضی نال ہن۔ اللہ پاک نے رمضان دے اندر پابندی لا کے اور عید والے یوم العید والے دن اللہ پاک نے انسان نو آزاد کر کے اللہ پاک نے ایک اعلان کیتا ہے، توجہ ہے بھائی، کوئی بندہ سستی نہ کرے، بالکل توجہ نال گل سنو، ایک مسئلہ تانوں ضروری دسنا چاہنا، اللہ کرے تواڈے اور ساڈے ذہن نشین ہو ونجے کہ رمضان وچ اللہ پابند کر دیتا اور عید والے دن اللہ نے بندے نو آزاد کر دیتا، اس پابندی وچ اور اس آزادی وچ اللہ نے مسئلہ اے دسیا ہے کہ بندہ تیرے قبضے وچ تیرے اختیار وچ میں کچھ بھی نہیں دیتا، جو کچھ ہے میرے قبضے وچ ہے، تو میرے اختیار نال پابند ہوندا ہے، میرے آرڈر نال آزاد ہوندا ہے، نہ اپنی مرضی نال تو آزاد ہو سکدا ہے، نہ اپنی مرضی نال تو پابند ہو سکدا ہے، تیری پابندی ہو سی تا مرضی میری ہو سی، تیری آزادی ہو سی تا مرضی میری ہو سی، تیرے کھانے وچ مرضی میری ہو سی، تیرے نہ کھانے وچ مرضی میری ہو سی، تیرے چال وچ چلن وچ حال وچ قال وچ جلال وچ جمال وچ یعول وچ معال وچ خلوت وچ جلوت وچ عبادت وچ ریاضت وچ اٹھن وچ بیٹھن وچ جاگن وچ سون وچ بولن وچ تولن وچ ایک ایک حرکت دے اندر تو کسے پاسے نہ اپنی مرضی نال پابند ہے تے نہ اپنی مرضی نال آزاد ہے، آزادی تیری میری مرضی نال تے پابندی تیری بھی میری مرضی نال۔ اور اللہ فرماندا ہے جڑا بندہ میری مرضی نال پابندی کر لوے او دی پابندی بھی عبادت، جڑا میری مرضی نال آزاد ہو ونجے او دا آزاد ہونا بھی عبادت۔ اج تساں اساں آزاد ہو گئے ہیں، رمضان المبارک دیاں پابندیاں ختم ہو گئی ہیں، اور اس دن جو حرکت بندہ کر رہے اللہ عبادت لکھ رہے ہیں، مگر آزاد اونج ہووے جیویں بولو جیویں اللہ آزاد کیتا ہے، اپنی مرضی نال آزاد نہ ہووے، اپنی مرضی نال آوارہ گردی نہ کرے، اپنی مرضی نال ڈش تے فلم والے پاسے نہ جاوے، اپنی مرضی نال خلاف شریعت کوئی عمل کر کے نہ دکھاوے، بلکہ آزاد ہووے تے آزاد شریعت دی منشا نال ہووے، اللہ دی مرضی نال ہووے، تا پھر آزادی بھی عبادت پابندی بھی، بولو ہن مسئلہ سمجھ آ گیا نا؟ رمضان دیاں پابندیاں بھی جتنیاں ہن او عبادت بن گئی، حتیٰ کہ روزہ رکھ کے بندہ بیٹھا ہے، کچھ نہیں کھا رہا، کچھ نہیں پی رہا، کچھ بھی نہیں کر رہا، اللہ دے حکم نال پابند بیٹھا ہے، او دا خاموش رہنا بھی عبادت، اس دا تسبیح پڑھنا بھی عبادت، حتیٰ کہ روزہ رکھ کے سہ گیا ہے، او دا سونا تے خراٹے مارنا ہی شریعت عبادت لکھیا۔
سبحان اللہ. وہ بندہ سحری دے ٹائم 2 لقمے کھا رہا ہے، وہ عبادت لکھی گئی ہے. افطاری دے ٹائم بندے کو جو کچھ کھادا ہے یا پیتا ہے اپنی مرضی نال کھادا پیتا سی، اپنے جسم واسطے کھادا سی، اپنے وجود دی بقا واسطے کھادا، مگر اللہ دا حکم سمجھ کے اس وقت کھادا. او افطاری دے ٹائم کھانا پینا اور جو کچھ افطاری تے خرچ کیتا ساری چیزاں عبادت بن گئی. ہن مسئلہ سمجھ آندا پیا ہے کہ رمضان دے اندر اور عید دے دن وچ اللہ نے اے مسئلہ دسیا ہے کہ تیری آزادی بھی عبادت بن ویسی، تیری پابندی بھی عبادت بن سی، مگر شرط ہے کہ تو عبادت کرے تے پابندی جڑی کرے او میرے حکم دے مطابق ہوئے. جدوں میں تینوں آزاد کر دیواں او آزادی بھی میری مرضی نال ہووے. تول اللہ فرماندا ہے جتنے کم تیرے ہو سن، جتنی حرکتاں ہو سن، جیڑے تیرے اعمال ہو سن، حال ہو سن، اقوال ہو سن، او میں اللہ دے دربار وچ سارے عبادت بن کے آ جا سن. پھر اللہ فرماندا ہے جدوں ساریاں چیزاں تیریاں میری مرضی دے مطابق ہو سن اور او بن جا سن عبادت، اللہ فرماندا ہے جدوں تینوں پتہ چل جاوے کہ یہ ساری چیزاں اللہ دے دربار وچ میری عبادت ہیں، اس ویلے تکبر نہ کری، ناز نہ کری، فخر نہ کری، شکر کری میرا. اس ویلے کیا کرنا ہے؟ میں اللہ دا شکر ادا کرنا ہے. اللہ فرماندا ہے عبادت کر کے اپنے آپ نو عابد نہ شمار کرنا شروع کر دیویں. آپ عبادت کر کے تے اپنے آپ نو متقی نہ آکھنا شروع کر دیویں. عبادت اپنے آپ دی ظاہر کر کے تے لوگاں نو انج نہ آکھی میں بڑیاں نمازاں پڑھیاں. توجہ ہے؟ بادشاہ اساں رمضان وچ بڑے قرآن ختم کیتے، اساں رمضان وچ بڑیاں رکعتاں پڑھیاں، رات دن بڑیاں نفلیاں پڑھیاں نے، اساں تہجد کدے نہیں چھوڑی، اساں تراویح دی رکعت ایک بھی نہیں چھوڑی، اساں بادشاہ راتی بڑے جاگدے رہے ہیں. گل سمجھ آندی پئی ہے؟ یہ جڑیاں عبادتاں بندہ اللہ فرماندا تیری اے چیز عبادت تے اے چیز عبادت تے اے چیز، جدوں بندہ اے گلاں کردا ہے او ساریاں عبادتاں ضائع ہو گئے، انہاں دا اثر ختم ہو جاندا ہے اور اللہ دے دربار وچ انہاں عبادتاں دا اجر بھی ختم ہو جاندا ہے. اس واسطے اللہ پاک نے جڑے ویلے انسان اس رنگ دے اندر اترا رہا ہوئے تے فخر کر رہا ہوئے، ناز کر رہا ہوئے، تکبر کر کے آکھے میں بڑا عابد ہاں، میں بڑا متقی ہاں، میں بڑا ساجد ہاں، بڑا روزے دار ہاں، بڑا حاجی ہاں، بڑا نمازی ہاں، اللہ اس بندے نو اپنی اس بندے نو اوقات یاد کرا دیتی ہے. پتہ ہے اللہ کہ فرماندا ہے؟ اللہ اکبر. اللہ کریم فرماندے هو اعلم بكم اذ انشأكم من الارض واذ انتم اجنة في بطون امهاتكم. اللہ فرماندے یہ گل ہے توجہ نال سننے والی. اللہ جاندا ساڈا حشر کے ہونا دن قیامت دے. اساں دنیا تے تا بہت کچھ اپنے آپ نو سمجھ رہے ہیں، مگر اللہ جڑی قرآن پاک وچ نشاندہی کیتی ہے، اگر وہ نشاندہی بندہ غور نال سن لوے تا انشاءاللہ او دی رمضان دی عبادتاں ہی محفوظ ہووے سن اور او دا اجر بھی اللہ دے ہاں موجود ہو سی. اللہ کریم فرماندے ہیں هو اعلم بكم اذ انشأكم من الارض واذ انتم اجنة في بطون امهاتكم فلا تزكوا انفسكم هو اعلم بمن اتقى. اللہ پاک فرماندے ہیں میں ڈاڈھا جاندا جو تیری حیثیت کیا ہے، میں ڈاڈھا جاندا تو کس شان دا مالک ہے، میں ڈاڈھا جاندا تیری کتنی قدر ہے، تو کتنا بڑا انسان ہے، کتنی بڑے اعلی شان تے مقام رکھن والا ہے. اس گل نو میں تیرے نالوں زیادہ جاندا، تو اپنے آپ نو اتنا نہیں جاندا جتنا میں جاندا. بندے نو کون جاندا ہے؟
تیریاں عبادتاں دا پتہ ہے اس مالک نو کتنی عبادتاں کیتیاں نی سچے دل نال کیتیاں نی اتوں لوگاں نو وکھاون واسطے کیتیاں نی اپنے آپ نو ولی ثابت کرن واسطے عبادتاں کیتیاں نی یا میں اللہ نو راضی کرن واسطے کیتیاں نی ہوا اعلم بکم اذ انشاکم من الارض اللہ پاک فرماندے ذرا اپنی حیثیت ویکھ ویکھ اپنی حیثیت نو ویکھ اپنی قدر و قیمت نو جڑی زمین تے پیر رکھ کے ٹردا ہے اسے زمین وچوں میں تینوں پیدا کیتا اسے زمین وچوں پیدا کیتا ہے میں مٹی وچوں پیدا کیتا ہے آدم علیہ السلام دا وجود اللہ نے مٹی تے گارے نال بنایا کلکم بنو آدم و آدم من تراب تساں سارے آدم دی اولاد ہو اور آدم نو اللہ نے مٹی وچوں بنایا اللہ فرماندا مٹی وچوں بن کے تے فخر کس تے کر رہے ہیں ناد کڑی چیز تے کر رہے ہیں وَإِذْ أَنْتُمْ أَجِنَّةٌ فِي بُطُونِ أُمَّهَاتِكُمْ اللہ فرماتا ہے او بندے آج جان دیں تیرا بچپن کتھے گزرے ہیں فی بطون امہاتکم تو اپنی ماں دے پیٹ وچ آیا اللہ پاک فرماندا ہے جداں تو ماں دے پیٹ وچ آیا ہے ماں دے رحم وچ دے اندر آیا ہے اس ویلے میں تیری غذا دا بندوبست کیتا تے گندی غذا تیرے اندر گئی گندا خون بولو گندا خون ناپاک خون اس نالی نو میں تیرے نال فٹ کر کے میں تیری پرورش کیتی میں تینوں دے نال پالیا تیری ماں دے پیٹ دے اندر تیرا انتظام کیتا اس گندے خون نال تیری پرورش کیتی ہے اس گندے خون نال تینوں غذا دیتی ہے اللہ پاک فرماندے نے جدوں تینوں ماں دے پیٹ وچ رکھیا تے تیری غذا دا انتظام بھی انج کیتا اللہ پاک فرماندے نے جداں تو اس حالت نال پیدا ہوئے اس حالت نال بڑھے تے پلے تے پرورش پائی تیری نشو نما میں کیتی تیری ماں دے پیٹ دے اندر مگر گندے خون نال گندی غذا نال او گندی غذا نال پلن والے ناز کیڑی چیز تے کر رہے ہیں فخر کیڑی چیز تے کر رہے ہیں اپنے آپ نو بڑا صاف ستھرا آندا ہے اپنے آپ نو پاکیزہ آندا ہے تے پرہیزگار آندا ہے اپنے آپ نو متقی سڑویندا ہے اللہ پاک فرماندا ہے ذرا پچھلی حالت تا ویکھ بھول گیا اپنی حالت نو بھول گیا اپنی اوقات نو بھول گیا اپنی قدر تے قیمت نو او مٹی وچوں بنن والیاں او گندی غذا نال پرورش پاون والیاں فلا تزکو انفسکم جدا تو اس حالت نال دنیا تے آیا ہے کہ گندیاں غذاواں کھا کے اپنی ماں دے پیٹ دے اندر او دے نال نشو نما پا کے باہر آیا ہن اللہ فرماندا میں تینوں وصیت کر رہا ہن میں تینوں نصیحت کر رہا ہن میں تینوں واز کر رہا فلا تزکو انفسکم اپنے آپ نو کوئی چیز نہ سمجھا کر اپنی پاکیزگی دیاں گلاں لوگاں نال نہ کی اساں تا بادشاہ کدے گناہ کیتا ہی کوئی نہیں اساں تا نت نیکیاں چ لگے راندے ہاں کدے نفل پڑھدے راندے ہاں کدے فرض پڑھدے راندے ہاں کدے صدقہ کردے ہاں کدے خیرات کردے ہاں ساڈا وقت سجدے وچ گزر رہا ہے رکوع وچ گزر رہا ہے قیام وچ گزر رہا ہے روزے وچ گزر رہا ہے رات نو تراویح پڑھن وچ گزر رہا ہے قرآن سندے ہاں سناندے ہاں پڑھدے ہاں پڑھاندے ہاں اے گلاں تے او گلاں اللہ فرماندا خبردار فلا تزکو انفسکم اپنے آپ نو انج ظاہر نہ کیتا کر انج ظاہر نہ کیتا کر ہوا اعلم بمن اتقا جس
جس واسطے تو نمازاں پڑھدا ہے او ڈاڈھا جاندا ہے کہ میرے واسطے تو نمازاں پڑھدا رہیا ہے، میرے واسطے تو روزے رکھدا رہیا ہے۔ جدوں میں تیرے اعلان تو پہلے جاندا ول اعلان کرن دی کیڑی لوڑ ہے؟ لوڑ تا اتھے ہووے جدے واسطے عبادت کیتی ہووی او تیری عبادت تو بے خبر ہووے، تیری عبادت تو بے قدر ہووے، تیری عبادت دا انہوں پتہ نہ ہووے، تیرے جاگن دا پتہ نہ ہووے، تیرے اٹھن تے بان دا پتہ نہ ہووے، تیری عبادت تیرے عادت دا پتہ نہ ہووے، فلا تزکو انفسکم، اپنی پاکیزگیاں نہ دس، میں جاندا تو کتنا وڈا پاک ہے۔ اللہ فرماندا ہے اپنی پچھلی حالت ویکھ، پلیت خزا نال میں تینوں پلیندا رہیا، تیری ماں دے پیٹ دے اندر تیری پرورش کردا رہیا، وقت تینوں میں باہر کڈیا۔ توجہ ہے؟ اللہ پاک فرماندے ہیں ہوا اعلم بمن اتقا، میں ڈاڈھا جاندا کہ کون متقی ہے، کون پرہیزگار ہے، کون پاک ہے تے کون پلید ہے۔ اے پاکیاں تے پلیتیاں نہ لوگاں نو دسیاں کر، میں جاندا مینوں اس گل دا ڈاڈھا پتہ ہے۔ اللہ پاک نے توجہ ہے اعلان کر دیتا ہے، اس بندے نو اعلان کر کے سنا دیتا ہے جڑے بندے نو اللہ نے رمضان وچ پابند کیتا ہا، عید والے دن اللہ آزاد کیتا ہا، ول اللہ فرمایا تیریاں پابندیاں بھی عبادت بن گئیاں، وت اللہ فرمایا تیریاں آزادیاں بھی عبادت بن گئیاں، لیکن اللہ فرماندا ہے تیریاں عبادتاں جتنیاں بنیاں نے او میں ساریاں جاندا، اس واسطے انہاں عبادتاں دا ذکر اور تذکرہ کرن دی ضرورت یہ نہ آکھے کر میں ہر سال پکی زکات دیندا ہوندا، میں بادشاہ ہر سال پکا حج تے ویندا ہوندا، میں ہر سال پکا عمرے تے ویندا ہوندا۔ توجہ ہے بعض لوگ عمرہ کرن ونجن تے پورے محلے نو پوری تحصیل نو پتہ لگدا ہے حضرت عمرے تے گئے، جدوں واپس آون تے پوری دنیا نو پتہ لگدا ہے حضرت ہونا عمرہ کر کے آئے، عمرہ کیتے اللہ واسطے وت گلے چ ہار پاون دی کیڑی ضرورت ہے؟ حج کیتے اللہ واسطے، دنیا نو وکھاون دی کیڑی ضرورت ہے؟ دنیا نو دس کے جا۔ توجہ ہے یہ جڑے حج تو پہلے کٹا ذبح کر کے لوگاں نو بلاندے نا، اللہ دی قسم انہاں دا کوئی حج کوئی وت واپس موڑ کے اندر دو کٹے پھر ذبح کر دے، اے لوگاں نو دسن واسطے انج کیتا گیا۔ توجہ ہے حج بھی فرض ہے کہ وہ نہ تے نماز ہی فرض ہے، ول ہر نماز تو بعد باہر نکل کے ایک کٹا ذبح کیتا کر، 5 نمازاں نال پتر جے کٹا ذبح کرتے تیرے اگلے پچھلے نسلاں نو پتہ لگ ویسی کینے ذبح کریندا ہے۔ توجہ ہے یہ فرض اللہ واسطے ادا کیتا ہی تے ول اینو وکھاون دی کیڑی ضرورت ہے؟ لوگاں دے اگے ظاہر کرن دی کیڑی ضرورت ہے؟ اللہ پاک فرماندا ہے جس واسطے حج کیتا ہی اونوں تیرے اندر تے باہر دا پورا پتہ ہے، ول لوگاں نو دسن دی ضرورت۔ اللہ پاک فرماندے اے میرا پاک پیغمبر محمد الرسول اللہ، نیکاں دیاں میں تینوں گلاں سنائیاں، ہن گناہگار دی وی گل سن، میں تینوں پرہیزگار تے متقی لوگاں دیاں گلاں سنائیاں، ہن خطا کار تے ناہنجار بندے دی وی گل سن۔ افرأیت الذی تولا وَأَعْطَى قَلِيلًا وَأَكْدَى، اللہ فرماندا میرا پیغمبر ویکھیا نہیں اس بندے دا حال، جنے ویکھیا تا آ تینوں میں سناواں، او بندہ جڑا اس حالت دے اندر پیدا ہویا ہے، اس گندگی تے نجاست چوں نکل کے آیا ہے، اللہ پاک فرماندے انہوں اپنی حیثیت دا بھی پتہ کوئی نہیں، انہوں اپنی قدر تے قیمت دا بھی پتہ کوئی نہیں، جو مینوں کنجے پیدا کیتا ہے تے کس تھوں نکل کے آیا ہے۔ اللہ پاک فرماندے نہیں آ میں تینوں دساں میرا پیغمبر اس بندے نے کی کیتا ہے، ارائیت الذی تولا، دنیا تے آیا تے اس میرے کولوں منہ پھیر لیا،
دنیا تے آیا آکڑ خانی دی وجہ نال میرے والے پاسے رجوع بھی نہیں کیتا، میرے والے پاسے رخ بھی نہیں کیتا، میں تانوں سددا رہا حی علی الصلاۃ حی علی الفلاح، میں تا آوازاں دیندا رہا مگر میری ایک بھی نہیں سنی، ایک بھی نہیں منی، میرے پاسے نہیں آیا۔ میں آندا رہا رمضان آیا قدر کر لے، عید آ گئی اج میرے نال معافی منگ کے اپنے پچھلے گناہ معاف کرا لے، مگر اینو عید دا بھی خیال نہیں آیا، اینو روزیاں دا بھی خیال نہیں آیا، نمازاں تے اذاناں دا بھی اینو خیال نہیں آیا۔ ہاں ہاں دنیا تے بے قدری نال وقت گزار چھوڑے، کدے میں اللہ لے پاسے رخ بھی نہیں کیتا۔ اے میرا پیغمبر تینوں پتہ ہے اس بندے دا اس میرے نال کے معاملہ کیتا ہے، تولا ہمیشہ منہ موڑ کے رہے ہیں، میرے والے پاسے کدے نہیں آیا، حالانکہ اینو پیدا کرن والا تا میں ہاں، اینو کھلاون والا تا میں ہاں، پلاون والا تا میں ہاں، ایدیاں ضرورتاں پوریاں کرن والا تا میں ہاں، لیکن میرے والے پاسے کدے نہیں آیا۔ وَأَعْطَى قَلِيلًا وَأَقْدَى، جے میرے نا تے بھی کوئی شے دیونی پوے ہا تے جناب چھکی چھکی کے دیویا تے تھوڑا جیاں دیویا تے وت ہاتھ روک لویا۔ اللہ پاک فرماندے نے ذرا دی حالت ویکھ، میرا پیغمبر کیو جیاں نا شکراں بندے۔ توجہ ہے، ایک عرب دا قریشی ہے، ناؤ دا ولید بن مغیرہ ہے، ناؤ دا ولید بن مغیرہ، ایک دن آئے محمد الرسول اللہ دی خدمت دے اندر، توجہ ہے، اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر آئے، اللہ دے پاک پیغمبر نے انہیں بڑی تواضع کیتی ہے، اخلاق نال پیار آئے پیش آئے نے، اللہ دے پیغمبر نے وہ دے واسطے کھانے دا انتظام کیتا ہے، کھانا کھلا کے اخلاق نال پیش آ کے اللہ دے پاک پیغمبر نے اللہ دا قرآن سنایا، اللہ دا کلام سنایا۔ توجہ ہے کہ سنایا، جے کوئی توڑے کولو آوے انہوں کے سناونا ہے، وہ مولوی کیڑا مجرم ہے جڑا ممبر تے بیٹھ کے بھی نہیں سناندا قرآن، ممبر تے بیٹھ کے بھی گپاں سناوے، ممبر تے بیٹھ کے بھی جھوٹیاں روایتاں بیان کرے، ممبر تے بیٹھ کے بھی بزرگاں دے قصے سناوے، بزرگاں دی گلاں سناوے، ممبر تے بیٹھ کے بھی اللہ دے قرآن دا نام نہ لوے، اللہ دا قرآن کھول کے بیان نہ کرے، مگر او نہ دعویٰ کرے جو میں محمد کریم دا امتیاں، میں نبی دی سیرت عمل کرن والا، آ قرآن نبی دی سیرت بیان کیتی ہے، اللہ دا کلام قرآن پہ آندا ہے۔ محمد کریم نے اس کافر تے مشرک نو دعوت روٹی کھلا کے وت اللہ دا قرآن سنایا، جڑے ویلے ولید بن مغیرہ نے قرآن اللہ دا سنیا، او دے دل دے اندر قرآن اثر کرنا شروع کر دیتا۔ توجہ ہے، جے بندہ اللہ دا قرآن پڑھ کے سناوے تا اللہ دی قسم دنیا تے انقلاب آونجے۔ اج دنیا تبدیلی کیوں نہیں آندی پئی، اج دنیا دے اندر کیوں رد و بدل نہیں پیا ہوندا، جیویں بندہ جڑی حالت چھا اسے حالت وچ مر گیا ہے، او دے اندر ذرا برا تغیر تبدل نہیں ہویا، اس واسطے نہیں ہویا جو انہوں قرآن سنایا ہی نہیں گیا۔ قرآن سناؤ تا زندگی بدل ونجے، قرآن سناؤ عقیدہ ٹھیک ہو ونجے، قرآن سناؤ بندے دا عمل ٹھیک ہو ونجے، مگر قرآن سنایا نہیں ظالم مولوی نے، قرآن سنایا نہیں لالچی مولوی نے، قرآن سنایا نہیں پیسے دے پجاری نے، قرآن نہیں سنایا دنیا دے پجاری نے۔ اللہ دے پیغمبر تے چونکہ اللہ دا قرآن نازل ہویا، اس وقت اللہ کریم فرما دین میرا پیغمبر جدو تیرے کول کوئی آوے اس ویلے تو کے کرنا ہی، میرا پاک پیغمبر محمد کریم اتلو ما اوحی الیک من الکتاب،
میرا پیغمبر پڑھ پڑھ کے سناویوں کتاب، جڑی کتاب میں تیری طرف اتاری ہے وہی کیتی ہے نازل کیتی ہے، ہر بندے نو سناونی ہے، ہر وار سناونی ہے، بار بار سناونی ہے۔ اس وقت اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے جڑے ویلے قرآن سنایا ولید بن مغیرہ دے دل تے اثر ہو گیا۔ جداں واپس گیا تے مکے والے لوگ پریشان بیٹھے کہ اج ولید ساڈا چودھری ہے، ساڈی چودراہت محمد کریم دے غلام بن گئی ہے، اس اللہ دے نبی دی محفل اٹینڈ کر لئیے، ہن پتہ کوئی نہیں جو ول کے آوے ساڈا بندا ہے یا نہیں بندا۔ اے فکر لائق ہو گئی ہے تے سارے چودھری وڈیرے سردار کٹھے تھی کہ بہ گئے نے۔ اتوں ولید بن مغیرہ آ گیا، آنکھاں لگن سنا ولید کتھے گیا میں، کیڑے رنگ چ گیا ہے تے کیڑے رنگ چ واپس آیا ہے۔ اس لئے ولید انہاں نوں آندا ہے اللہ دی قسم ہے وَلَقَدْ سَمِعْتُ مِن مُحَمَّدٍ كَلَامًا مَا هُوَ كَلَامًا مِنَ الْإِنسِ وَلَا مِنَ الْجِنِّ۔ اللہ دی قسم ہے جڑا میں قرآن محمد دی زبان تو سنیا ہے، ایو قرآن ایو جیاں سنیا ہے، او کلام ایو جیاں سنیا ہے، او کلام نہ کسے بندے دا لکھے ہوئے تے نہ کسے جن دا لکھے ہوئے، او کلام سوا اللہ دے ہور کسے دا بھی نہیں ہو سکدا، او ایک اللہ دا کلام ہو سکدا ہے اور کسے دا نہیں ہو سکدا۔ جڑے ویلے ولید بن مغیرہ نے اے گل کیتی ہے تے مشرکاں دے چھکے چھٹ گئے، نہ کھن لگے اے دے دل تے تا محمد دا قرآن اثر کر گیا ہے، محمد کریم دی زبان اثر کر گئی ہے، اے تا ساڈا ہن بنن نہیں لگا۔ سیدھا لگے گئے ابو جہل کو، آکھن لگن چاچا نقصان ہو گیا ہے، بہوں وڈا چودھری بہوں وڈا سردار ولید بن مغیرہ عرب دی دھرتی تے بڑا مشہور بندہ ہے، اس نے محمد کریم دی محفل چ تھوڑا جہا ٹائم گزارے ہے، تھوڑے ٹائم تو بعد آدھا بیٹھا ہے محمد دا کلام اے دے نال دا کلام، محمد دی زبان دے نال دی زبان کوئی نہیں، قرآن دے نال دا قرآن کوئی نہیں، اے کسے دا جادو کوئی نہیں، اے کسے دی لکھی ہوئی کوئی نہیں، اے کسے دی کہاوت کوئی نہیں تے کہانت کوئی نہیں، اے اللہ دی کتاب ہے جیڑی میں سن کے آیا۔ ابو جہل نے آکھیا تھوڑا جیاں صبر کر لو، مینوں ملاقات تا کرن دیو، مینوں ملاقات تک کرن دیو، بعد وچ پھر نتیجہ نکلنا ہے کہ اے ساڈا بندا ہے کہ انہاں دا بندا ہے۔ جڑے ویلے ابو جہل نے ملاقات کیتی، ہور ایک ابو جہل دے نال مشرک آیا، اس وی نال ملاقات کیتی، اس لیے ابو جہل آکھن لگا او چاچا تیرے واسطے چندہ جمع کر دے پایا، پیسے جمع کر دے پایا۔ اس لئے ولید بن مغیرہ آکھے کیوں پیسے جمع پہ کر دے؟ آکھے اساں پتہ لگے تو غریب ہو گئے، اساں پتہ لگے تو بکھا ننگا ہو گئے، محمد کریم دے دسترخوان تے روٹیاں پیا کھانا ہے، اساں آکھے چلو بکھا نہ ہو اساں تیری روٹی دا انتظام کر دیاں۔ اس آکھے یار میں بکھا تا کوئی نہیں، میری 1 کروڑ دی سالانہ آمد جڑی طائف وچوں انگوراں دے باغ دی، میں اپنے پیو دا ہکو پتر ہاں تے اکیلا بیٹا، ساری جائیداد دا میں مالک ہاں، مینوں تا کسے چیز دی بکھ تے دکھ کوئی نہیں، کسے چیز دی ضرورت کوئی نہیں۔ او سکے جے وت لوگ تا آدے پین اے بکھا ہی تاں دسترخوان تے روٹی کھا کے آئے، ول انہاں دی روٹی کھا کے تے انہاں دیاں گلاں تے انہاں دیاں تعریفاں پیا کردا ہے۔ اس واسطے سوچ ولید بن مغیرہ غلط رستے تے جا رہے، جدوں ابو جہل نے پٹڑی تو لانے دی کوشش کیتی نا، اللہ اکبر، نال کافر کھلائی، او سکے ولید بن مغیرہ اسلام قبول کرن دی ضرورت کوئی نہیں، او سکے تو کیوں اسلام قبول کردا ہے؟ او آدھا میں جتنے گناہ ہیں نا سارے معاف ہو ونجن تاکہ دن قیامت دے لتراں تو
بچ ونجا میری مغفرت ہو ونجے. اس کافر آکھیا دن قیامت دے جتنے لتر لگ سن تینو گناہاں دی وجہ تو او تیرے گناہاں دے سارے لتر میرے کھاتے وچ آ گئے. تو کلمہ بولو, تو کلمہ نہ پڑھی. ہن بھی کئی لوگ آدن فلانی جگہ تے نماز نہیں ہوندی تو نہ پڑھی. وہ آدھا کے دلیل ہے؟ وہ آدھا میں قیامت والے دن ذمہ دار ہوں. بتانی نماز اتھے نہیں ہوندی تو فلانی جگہ تے پڑھیا کر. اس وقت اس گل دا میں ذمہ دار بن گیا. ابو جہل دے نال کافر آدھا ہے ولید بن مغیرہ نو تیری جگہ تے لتر میں کھاساں. او سکے جے تو کھا لویں تے مینوں کیڑی لوڑ ہے وضو کرن دی, مینوں کیڑی لوڑ ہے نمازاں پڑھن دی, روزے رکھن دی. وت لتر تو کھا لویں تے گل مک گئی. تھوڑی دیر تو بعد آدھے جتنے لتر کھاساں اتنے پیسے چ دے دنیا تے اتنے پیسے چ دے تے او لتر تیری جگہ تے میں کھا لساں. ولید بن مغیرہ وعدہ چ کیتا کہ ٹھیک ہے یار میں تینوں نہ لتراں دے بدلے پیسے چ دے ساں. اللہ فرماندا ہے افرائیت الذی تولا, ویکھے میرا پیغمبر اس بندے دا حال جڑا ساڈے والے پاسے آ کے پیچھا مڑ گیا, پیچھا پھر گیا. وَأَعْطَى قَلِيلًا وَأَكْدَى, کچھ دیاڑے دیتے سن پیسے. وقت خیال آیا یہ سارے پیسے تو ادھا ہی لگے ویسے, میں تو غریب ہو ویسا. ادھے قسطاں دتیاں تے ادھیاں روک دتیاں. اللہ فرماندا ہے میرا پیغمبر اس بندے دا حال ویکھ جیڑا اپنی جان بچاون واسطے خرچ نہیں کر سکدا, اپنی جان لتراں تو بچاون واسطے اپنی جان تے اپنا مال خرچ نہیں کردا. او ساڈے ناں تے کتھوں خرچ کرسی تے ساڈی رضا واسطے کیویں خرچہ کرسی. ہاں ہاں اللہ کریم فرماندے نے جیڑا بندہ ذمہ داریاں کھلا چاہندا ہے کہ میں تیری جگہ تے لتر کھاساں, بالکل اسلام قبول نہیں کرنا, بالکل اللہ دے رستے والے پاسے نہیں ونجنا. اللہ فرماندا ہے عندہ علم الغیب فہو یرا, اللہ فرماندا ہے اس موزی کولو پوچھ میرا پیغمبر کیا اے ویکھ کے آیا اگاں جتھے میں لکھیا ہویا ہے, سزا لکھی ہوئی ہے, جزا لکھی ہوئی ہے, اتھے میں لکھی ہے گل کہ گناہ کوئی کرے تے سزا کوئی چاہے. اے گل میریاں کتاباں دے اندر تے میری تقدیر وچ لکھی ہوئی ہے. جڑی گل اے کھلا کریندا ہے عندہ علم الغیب فہو یرا, جڑا کچھ آندا کھلیس کتھے ویکھے ہیں میری لکھی ہوئی گل ویکھی سی. غیب دے اندر جڑیاں چیزاں پردے وچ او ویکھ کے آیا ہے, میرا قانون ویکھ کے آیا ہے, میری قدرت تقدیر لکھی ویکھ کے آیا. کتھوں گل پیا کریندا ہے حالانکہ انہاں گلاں دا پتہ ہی کوئی نہیں. ام لم ینبأ بما فی صحف موسیٰ و ابراہیم الذی وفا, اس ذلیل نو پتہ کوئی نہیں, خبر کوئی نہیں اس گل دی کہ میں قانون موسیٰ دی صحیفے تے کتاب دے اندر بھی بیان کیتا ہے, ابراہیم دے صحیفیاں دے اندر بھی میں اے مسئلہ بیان کر چکا, اے گل میں کر چکا. قرآن چی مسئلہ آ گیا, تورات چی آ گیا, ابراہیم علیہ السلام دے صحیفے دے اندر بھی آ گیا. کیڑا مسئلہ اللہ بیان کیتا ہے؟ اللہ فرماندا ہے اللہ تزر وازرۃ وزر اخرى. کچھ بندیاں دی اکھاں بند ہو گئی ہیں, وہ پہلے کھولن تے تاں اگلی گل میں کراں. جاگ دے پے ہو, وہ عید والے دیہڑے ستے پے ہو, مننے گیا سا یہ دہاڑا تو او ہے نبی پاک فرماندے نا اللہ سارے مہینے دی بندہ جڑی مزدوری کردا ہے نا, اج اللہ اجر تے قیمت تقسیم کرنی ہے کہ تو جڑے روزے رکھے نہیں, تراویح پڑھی ہے, عبادت کیتی, آ میرے کولو مزدوری لے لے. سارا دن بندہ مزدوری کرے تے شام نو مالک پیسے دیون آوے تے بندہ اکھاں نوٹی پیا ہوئے.
جے دنیا تے انج کرے تو مالک خوش ہو سی کہ جان چھوٹ گئی ہے تو ستا پیا تے مالک لگا ویسی ہو سکا میں تو آیا دیون تو تا ستا پیا اس وقت اج والا کام تا مک گیا ہی نا وقت اگلی نویں سویں اللہ فرماندا دنیا دا مالک تا انج خوش ہوندا ہے مگر میں انج خوش ہوندا کہ تو آ تا کچھ لے کے واجا کیونکہ جو کچھ میں اجر مقرر کیتا ہے وہ تیرے واسطے کیتا ہے وہ میرے کام دا جاگ دے پے ہو اچھا اللہ کریم فرماندے صحف ابراہیم تے صحف موسیٰ دے اندر اے مسئلہ بیان کیتا ہے اللہ تذر وازرۃ وزر اخرى کوئی بندہ کسے دی جگہ تے سزا کوئی نہیں چاونی جس غلطی کیتی جس جرم کیتا سزا انہوں ملنی ہے کرے کوئی تے بھرے کوئی اے کوئی دنیا دی اندھا قانون تا کوئی نہیں اے دنیا دی اندھیاں حکومتاں دا قانون تا کوئی نہیں سزا کوئی کرن والا ہووے جرم کسے دا ہووے سزا کسے نو ہو رہی ہووے اے تا دنیا دے اندھے قانون اللہ فرماندا ہے ساڈے قانون وچ اندھا پن کوئی نہیں اساں کے کرنا ہے جڑا کچھ انسان نے کرنا ہے وَأَلَّيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى انسان واسطے وہ کچھ ہونا ہے جدی اس نے کوشش کی تھی جتنی کوشش کی تھی اتنا دے ساں اتنا بدلہ دے ساں تے انسان نو او دی کوشش دے بدلے دے اندر سزا بھی ملنی ہے تے جزا بھی ملنی ہے تے ملنی اسے نو ہے جس نے کوشش کی تھی ہونی ہے جس نہیں کی تھی او دے واسطے کوئی نہیں وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَىٰ اللہ پاک فرماندے نے توجہ ہے اللہ پاک فرماندے نے او بندہ ان قریب وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَىٰ اور روزے رکھن والے او میری عبادتاں ریاضتاں کرن والے او میرے نام تے صدقے خیرات کرن والے گھبرا نہ ونی پریشان نہ ونی تھوڑا ہی ٹائم رہ گیا ہی اس ٹائم تو بعد وال میں تینوں تیریاں نیکیاں دا اجر وکھا دے ساں تیرے روزے دا بدلہ تینوں وکھا دے ساں جو اس روزے دا اے بدلہ ہی زکاة دیتی اے بدلہ ہے صدقہ دیتا ہی تا اے بدلہ ہے حج کیتا ہی اے بدلہ ہے عمرہ کیتا ہی تا اے بدلہ ہے نیکی کیتی اے بدلہ ہے قرآن لوگاں نو سناندا رہے ہیں اے بدلہ ہی اللہ فرماتا ہے وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَىٰ ان قریب میں تینوں تیری کوشش دا بدلہ وکھا دے ساں ثُمَّ يُجْزَاهُ الْجَزَاءَ الْأَوْفَىٰ پھر اللہ پاک فرماندے نے جڑی جزا تے اجر دیونا ہے ادھورا بھی نہیں دیونا پورا پورا دے ساں بدلنا فٹ فٹ کر کے دے ساں اللہ پاک فرماندے نے فکر نہ کری ثم یجزاہ الجزاء الاوفا تیری جڑی اجر تے بدلہ میرے دربار چو تیرے واسطے پورا ہونا ہے ادھورا نہیں ہونا وَأَنَّ إِلَىٰ رَبِّكَ الْمُنْتَهَىٰ تیری ہر گل دی انتہا تیرے رب کو لے یعنی اخیر تیری اتھے ون کے ہونی ہے زندگی گزاری جوانی گزاری بچپن گزاری صحت گزاری بیماری گزاری امیری گزاری غریبی گزاری دکھا نال گزاری یا سکھا نال گزاری نیکی وچ گزاری گناہاں وچ گزاری بغاوت وچ گزاری عداوت وچ گزاری عمل وچ گزاری سستی وچ گزاری جیویں زندگی گزاری تیرا آخر کار انجام تے اوڑا کے وے ایک دن رب دے سامنے پیش ہونا تیری حاضری تیرے رب دے سامنے ہونی ہے تے جداں اتھے حاضری ہونی ہے اللہ فرماندا ہے جے دے دربار تو حاضر ہونی تے پیش ہونی او کیڑیاں قدرتاں دا مالک ہے کیڑی شان دا مالک ہے وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَىٰ او دے ہاتھ چ اے سارا قبضہ کہ تینوں روا دے وے یا تینوں ہساونا بھی او دا کمال
رواونا بھی او دا کمال، پابند کرنا بھی او دا کمال، تے آزاد کر دیونا بھی او دا کمال۔ وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا، تیری زندگی بھی اللہ دے ہاتھ تے تیری موت بھی۔ توجہ ہے؟ یہ گل کیتی نا ابتدا وچ کہ رمضان دا روزہ رکھا کے پابند کر کے عید والے دن آزاد کر کے اللہ تینوں دسنا چاہتا ہے کہ یہ سب کچھ میرے ہاتھ ہے، تینوں پابند کرنا ہی میرا اختیار ہے، آزاد کرنا ہی میرا اختیار ہے۔ جب تو میری مرضی تے پابند ہو سے، میری مرضی تے آزادی منا سے، تیری آزادی بھی عبادت تے تیری پابندی بھی، وہ آکھو تا صحیح سبحان اللہ۔ انج ناراض ہوئے بیٹھے ہو جی میں گھروں لڑ کے آئے ہو، عید والے دیہڑے تو لوگ صلح کریں دن، تسا لڑے بیٹھے ہو، جاگدے پے ہو کہ ستے پے ہو؟ لاک ڈاؤن دی وجہ تو فرمائشاں ہو گئی ہون زیادہ تے پوریاں نہ کر سکی ہون تے مار کھا دی بیٹھے ہو، وہ وکھری گل ہے۔ بہرحال اونج تا بندہ عید والے دیہڑے جے لڑائی بھی ہوے تے رسائی ہو ویندی ہے، جاگدے پے ہو؟ انہ هو ازہک و ابکا و انہ هو امات و احیا، او دے ہاتھ چ تیری موت حیات، کہ دے ہاتھ چ انہ خلق الزوجین الذکر والانثی، او دے ہاتھ چ سارا اختیار، جس بنایا تانوں جوڑا جوڑا، تہاڈا بنایا جوڑا جوڑا، مرد بھی بنایا تے نال مرد دی حوصلہ افزائی واسطے تے جنہ دی کوئی نہیں انہاں کو پوچھو۔ انہ خلق الزوجین الذکر والانثی، اللہ اکبر، جنہ دی کوئی نہیں انہاں کو پوچھو تے جنہ کٹھیاں دو دو ترے ترے کیتے انہاں کو نہیں پوچھو۔ حال میرے خلے دوہاں دا ہکو جیاں لگدا پیا ہے، جاگدے پے ہو؟ انہ وہ جس نے پیدا کیتا جوڑا جوڑا، مرد بھی بنایا تے عورتاں بھی بنایا۔ اللہ کتھوں جوڑا بنایا تے کیویں بنایا؟ اللہ فرماندا ہے او اپنے عبادتاں تے ناز کرن والے آ، او حج لوگاں نو وکھا وکھا کے کرن والے آ۔ من نطفۃ اذا تمنا، تیری غذا جتھوں پل کے آئے او بھی گندی، تے جتھوں تیرا وجود بنیا او بھی قطرہ گندا، قطرہ ایک بھی نہیں، قطرہ تان دو گندے قطرے، غلیظ پانی ہے او غلیظ قطرہ ہے، او پلید قطرہ ہے، دو قطرے کٹھے ہوئے تے تو وچوں پیدا ہوئے، تو وچوں بنے ہیں۔ وہ قطرہ ٹپکایا گیا، ماں دے رحم دے اندر جمع ہویا، ایک قطرہ باپ دا ایک قطرہ ماں دا، یہ جڑے ویلے دو قطرے جمع ہوئے نے ول اتھے اولاد پیدا ہوئی ہے۔ اللہ فرماندا من نطفۃ اذا تمنا، ناز نہ کیتا کر، پچھلی حالت نو ویکھیا کر، جو تو کتھوں بن کے آئے تے کیویں بن کے آئے۔ ہن لوگاں نو آدھے بادشاہ اساں تے روزہ کدے چھوڑیا نہیں، چھوڑیا تو لوگاں نو دسن دی کیڑی لوڑ ہے؟ کس واسطے رکھیا ہی؟ روزہ اللہ واسطے رکھیا ہی تے دسیا لوگاں نو ہی، جیڑا کچھ کیتا ہی سارا ضائع ہو گیا، ساری عبادت ختم ہو گئی۔ اللہ کریم فرماندے نے آ ویکھ اپنی گل، وَأَنَّ عَلَيْهِ النَّشْأَةَ الْأُخْرَى، نشاط الاخرى، جڑے ویلے سارا نظام دنیا دا ختم ہو ونجنے ول دوبارہ تینو قبراں وچوں نئے سرے تو کڈھنا بھی میرا کمال ہے۔ وت دوبارہ تینو بناونا مٹی نال مٹی ہووے سے، ذرے نال ذرہ ہووے سے، وت تیرے دوبارہ وجود نو تیار کر کے نشاط الاخرى دوسری واری پھر میں تینو کھڑا کر دیونا۔ وَأَنَّهُ هُوَ اغنا و اکنا، اے او دا کمال ہے کسے نو غریب بنا دیونا، کسے نو امیر بنا دیونا، او دا کمال ہے کسے نو تنگ حال بنا دیونا، کسے نو خوشحال بنا دیونا۔ وَأَنَّهُ هُوَ رَبُّ الشِّعْرَى، مکے والے لوگ ایک ستارہ آسمان تے نکل دے او دا نام ہی الشعرا،
شیرا اس ستارے دی عبادت کرتے ہیں، او دی پوجا پاٹ کرتے ہیں یا بتاں دی پوجا پاٹ کرتے ہیں۔ اللہ پاک فرماتا ہے جڑے ستارے دی تساں پوجا پہ کردے او ستارہ ہی میرا غلام ہے، او پابند ہوندا ہے تا میرے حکم نال، آزاد ہوندا ہے میرے حکم نال۔ جیویں تساں پابند ہو میرے حکم دے، ایویں او ستارہ بھی میرا پابند ہے۔ وَأَنَّهُ هُوَ رَبُّ الشِّعْرَىٰ، اس شیرا ستارے دا رب بھی میں ہاں، تہاڈا رب بھی میں ہاں، لہذا او دی عبادت نہ کیتی کرو، عبادت اس دی کرو جڑا شیرا دا رب ہے، عبادت او دی کیتی کرو جڑا تہاڈا رب تے پروردگار ہے۔ اس واسطے اللہ کریم فرماندے نے میں انہاں نوں آکھیا انج کیتا کرو، عبادت میری کرنی ہے، میری پیدا کیتی ہوئی مخلوق دی نہیں کرنی، نہ ستاریاں دی کرنی ہے، نہ جناں دی کرنی ہے، نہ انساناں دی کرنی ہے۔ نبی میری مخلوق ہے او دی بھی نہیں کرنی، ولی میری مخلوق ہے او دی بھی نہیں کرنی، پیر میرا بندہ ہے او دی بھی نہیں کرنی، صدر وزیر میرا بندہ ہے او دی بھی نہیں کرنی۔ عبادت اس دی کرنی جڑا ساری کائنات نو پیدا کرن والا ہے، جڑا پیدا ہون والا ہے، او دی عبادت نہیں کرنی۔ لا یخلقون شیئا وهم یخلقون، عبادت انہاں دی نہیں کرنی جڑے ککھ پیدا نہیں کر سکتے بلکہ وہ خود پیدا ہون دے محتاج ہیں۔ اس وقت عبادت اسے دی کرنی ہے جیدا قبضہ ہر چیز تے چلدا ہے، جیدی قدرت ہر چیز تے غالب تے کامل ہوے، او دے علاوہ کسے دی عبادت نہیں کرنی۔ ہاں اگر کرسو تا مشرک ہووے سو، اگر مشرک بنسو، اگر کافر بنسو، قبراں دی پوجا کیتی تا مشرک ہو گیا، بتاں دی پوجا کیتی تا مشرک ہو گیا، نبی دی عبادت کیتی تا مشرک ہو گیا، ولی دی پوجا پاٹ کیتی تا مشرک ہو گیا، کسے جن دی سورو پکار کیتی تا مشرک ہو گیا، قبر تے کول ون کے پکاریا تا بھی مشرک ہو گیا، دوروں کھلو کے پکاریا تا بھی مشرک ہو گیا، قبراں تے نظراں دتیاں تا مشرک ہو گیا، نیازاں دتیاں تا مشرک ہو گیا۔ اللہ فرماندا جے مشرک ہو گئے وت بھی میرے عذاب تو تساں باہر نہیں ہونا تے بچ کوئی نہیں سکنا۔ وَأَنَّهُ أَهْلَكَ عَادًا الْأُولَىٰ، قوم عاد دا حال ویکھو انہاں نوں میں کنج تباہ کر دیتا۔ وَقَوْمَ اللہ اکبر وَثَمُودَ فَمَا أَبْقَىٰ، قوم سمود نوں بھی ہلاک کیتا، قوم عاد نوں بھی ہلاک کیتا تے انہاں چوں کسے ایک نوں بھی نہ چھوڑیا، کسے ایک نو بھی نہیں چھوڑیا۔ جنہ جنہ خیر دی عبادت کیتی ہے او سارے مارے تے تباہ تے برباد ہو گئے نے۔ اللہ پاک فرماندے نے وَقَوْمَ نُوحٍ مِّن قَبْلُ، تواڈے تو پہلے نوح علیہ السلام دی قوم جیڑی آدھی اساں پنجاں دی عبادت کرنی ہے، ایک دی اساں کوئی نہیں کرنی۔ پنج کیڑے نا دے لا تذرن آلہتکم ولا تذرن ودن ولا سواء ولا یغوثا ویعوق ونسرا۔ آدن ود سوا یغوث یعوق تے نصر اے ساڈے پنج بزرگ ہیں، اساں انہاں دی عبادت نہ کراں تا چین نہیں آندا۔ اللہ فرماندا ہے جنہاں پنجاں دیاں کیتیاں او بھی رگڑے گئے، جنہاں دو دی کیتی او بھی رگڑے گئے، جنہاں 8 دی کیتی او بھی رگڑے گئے، بچ اوے گئے جنہاں ایک دی کیتی۔ کیڑا بچسی؟ ایک دی عبادت کرن والا بچنا ہے۔ اللہ پاک فرماندے نے انہم کانو ہم ازلم و اطغا، او بڑے شرارتیاں بڑے ظالمان، اپنی شرارتاں تے ظلم دی وجہ دے نال او سارے مشرک ہلاک ہو گئے، برباد ہو گئے۔ والمؤتفقۃ اہوا، اللہ فرماندا ہے لوط علیہ السلام دی بستی نو الٹا کر دیتا ہی،
تلو چاہ کے اتاں لے گیا اتوں چاہ کے تلے مار چھوڑے ہیں اتوں پتھراں دی بارش برساں کے ذلیل تے خوار کر دیتا ہے فغشا ما غشا اللہ فرماندا ہے انج ڈھانپ دیتا جویں ڈھانپن دا حق ہوندا ہے فبی ای آلا ربک تتمارا تساں کیڑے کیڑے موقع تے میرے کمال بھلا سو کیڑے کیڑے موقع تے میری قدرت دا انکار کر سو میریاں نعمتاں دا انکار کر سو حالانکہ ساری کائنات دے ذرے تے قدرت بھی میری ہے علم بھی میرا تے حلم بھی میرا طاقت بھی میری تے قوت بھی میری سلطنت بھی میری الوہیت بھی میری ربوبیت بھی میری ملوکیت بھی میری اقتدار بھی میرا تے اختیار بھی میرا امر بھی میرا تے حکم بھی میرا آرڈر بھی میرا تے شان بھی میرا بادشاہ بھی میں تے مالک بھی میں ملوک بھی میں تے خالق بھی میں خلاق بھی میں تے حلیم بھی میں عظیم بھی میں تے بصیر بھی میں فبی ای آلاء ربک تتمارا کتھے کتھے میری قدرت شان تے نعمت دا انکار کر سو تساں کدے بھی نہیں کر سکدے ھذا نذیر من النذر الاولی اے میرا محمد بھی انجے ڈراون والا جویں نوح نے ڈرایا ہا جویں یعقوب نے ڈرایا جویں ابراہیم تے یوسف نے ڈرایا ہا اے دی گل سن گھنو من گھنو اللہ پاک فرماندا ہے آزفۃ الآزفہ اس دن دے آون تو پہلے من لو جڑا دن نیڑے آ گیا ہے جڑا دن او کیڑا دن ہے کرونا والا دن جس تو تسا ڈرے پے ہو آزفۃ الآزفہ آزفۃ الآزفہ آزفۃ الآزفہ آزفۃ الآزفہ اللہ فرماندا ہے بہوں نیڑے آ گیا ہے بہوں قریب آ گیا ہے لیس لہا من دون اللہ کاشفہ میرے علاوہ کھول کے دی حقیقت اور کوئی بیان نہیں کر سکتا کدو آونی ہے کیڑے سنے چاونی ہے کتھے کتھے آونی ہے کنہ لوگاں تے آونی ہے اس لے کون موجود ہو سن کیڑے ختم ہوئے سن کیڑے باقی ہو سن اے ساریاں چیزاں دا مینوں پتہ ہے اس دی حقیقت اور کسے دے سامنے کوئی نہیں نہ کھول کے کوئی دس سکدا ہے اللہ پاک فرماندے نے اگلی گل سن گنو میرے علاوہ دی حقیقت کھولن والا بھی کوئی نہیں تے میرے علاوہ جی ونجے تے اونوں روکن والا بھی کوئی نہیں او کسے دے رکن نال رکنی بھی کوئی نہیں قیامت اف من ھذا الحدیث تعجبون یہ گلاں سن کے تساں تعجب کر دے ہو تعجب دے اندر وتضحکون ولا تبکون اس تعجب دے اندر آ کے مذاقاں کر دے ہو ہٹاں کر دے ہو گلاں کر دے ہو حالانکہ ہسن دی گل کوئی نہیں یہ تا رون دی گل ہے اپنے گناہ بخشاون دی گل ہے جو قیامت نیڑے آندی پئی ہے اس تو پہلے پہلے رب نو راضی کر لواں قیامت نزدیک آ گئی ہے اس تو پہلے پہلے معاملات کلیئر ہو ونجن وانتم سامدون بلکہ تساں الٹا غافل ہو گئے ہو تانوں خبر بھی کوئی نہیں تانوں توجہ ہے کرونا آون نال دنیا نو اللہ کو ڈرنا چاہیدا ہے قریب ہونا چاہیدا ہے مگر دنیا نے کرونا نو کچھ سمجھا کوئی نہیں اللہ دے عذاب تے دھمکی نو کچھ نہیں سمجھا الٹا سارا دن تاش کھیڈدے رہن ویلے بیٹھے ٹائم نہیں گزردا آؤ لڈو کھیڈ دے ٹائم نہیں گزردا آؤ فیس بکاں تے بیٹھا ٹائم نہیں گزردا آؤ بادشاہ کبڈی کھیڈ دے آؤ گڈے اڑاں دے وڈے ہی گڈے دے پیچھے پہ نسدن تے چھوٹے ہی نسدے پین کیوں چٹی داڑی نال ذلیل انج کیتی آدھا ٹائم نہیں گزردا اللہ فرماندا ہے آزفۃ الآزفہ تو تاجے ٹائم پاس ودا کریندا تے او ٹائم نیڑے آ گیا تیرا سارا معاملہ ختم ہو وجنا ہے اللہ فرماندا ہے تو غافل ہو گئے غافل نہ ہو بلکہ کہ کر فسجدوا للہ وعبدوا جڑے ویلے
ویکھے کسے پاسوں کوئی ہو جیاں خطرہ ایو جیاں ڈر تے ڈراواں دھمکی دی گل آ گئی ہے اس لے فسجدوا للہ سجدے وچ گر گیا کر رو کے سجدے دے اندر اپنے رب نو راضی کر لیا کر وعبدو جے اونج ٹائم نہ گزرے تے آ کے قرآن شروع کر دیتا کر اونج ٹائم نہ گزرے تے عبادت شروع کر دیتے کر نفل پڑھنے شروع کر دیتے کر نفل دے اندر قرآن دی تلاوت شروع کر دیتے کر فسجدوا للہ وعبدو دے پاک پیغمبر نے جڑے ویلے اے آیت توجہ ہے تلاوت کیتی اس لے مشرک ہی بیٹھے ان تے مومن بھی بیٹھے ہوئے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا ساتھی حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے نبی کریم اے آیت تلاوت کر کے فسجدوا للہ سدھا سجدے دے اندر گر گئے صحابہ نے ویکھیا او بھی سجدے وچ گر گئے تے جڑے مشرک بیٹھے انہاں کہ ہن سارے ڈھٹے پہنتے اساں بیٹھے ہاں او بھی سجدے دے اندر گر گئے ایک انہاں وچوں ڈیٹھ چٹی داڑھی والا مشرک ہی وڈا آکڑ خان ہے تکبر ہے دے دل دے اندر او سکے میں کیوں متھا رگنا زمین تے واتا کہ جڑے ویلے سجدہ کر کے اٹھسن تے اکسن او بابا تو سجدہ کیوں نہیں کیتا او زمین تو مٹی چا کے تے متھے تے مل چھوڑیے کہ اکسن چلو اس بھی سجدہ کیتا ہے چلو میری آکڑ بھی بچ ویسی تے میری عزت بھی بچ ویسی حتیٰ کہ جنہ مشرکہ نے سجدہ کیتا اللہ نو اس لے تا مشرکہ نو سجدے دا فائدہ اجر کوئی نہ ثواب کوئی نہ مگر اس سجدے دا اثر ہویا کچھ وقت تو بعد ٹائم گزرنے تو بعد انہاں تے اثر ہویا مسلمان ہو گئے حضرت عبداللہ ابن مسعود فرماندے جس آکڑ خانی کیتی سجدہ نہ کیتا ہاں اونوں مہک جنگ دے موقع تے ویکھیا ٹوٹے ٹوٹے ہویا پیا قتل ہویا پیا ہے او دی جان دے ٹکڑے ہوئے پے ہن اس واسطے اللہ پاک نے قرآن مقدس دے اندر رمضان اور عید دی پابندی اور آزادی دا توازن کیتا ہے موازنہ کیتا ہے پھر قوم نو قرآن پاک نے اپنے لفظاں دے اندر بیان کیتا ہے کہ آزادی تواڈی او دی مرضی نال پابندی بھی تواڈی او دی مرضی نال رمضان پابند رہے ہو اے پابند رہنا عبادت او دی مرضی نال عید والے دن آزاد ہو گئے اے آزاد ہونا بھی عبادت تے ول عبادت توجہ ہے اس ویلے ضائع ہووے سی جداں اے عبادت دنیا نو وکھاسو تے دنیا نو سنا سو اے عبادت جڑی تواڈی بنی چپ کر کے اندروں اینو پچا ونجو آکھو اللہ تیرا معاملہ تو جان تیرے واسطے کیتا ہے متقی تے پرہیزگار اپنے آپ نو لوگ آدن ولی ابن ولی دادا ولی ہے پیو ولی ہے پتر ولی ہے توجہ ہے اپنے آپ نو ولی لکھاون تے خوش ہوندے نے اپنے آپ نو ولی بیان کراون تے خوش ہوندے نے جے کوئی انہاں نو ولی نہ آکھے تا آدن یار اے بندہ ساڈا وچوں اے دشمن ہے سانو ولی کیوں نہیں سی آکھیا ساڈی ولایت دا ذکر کیوں نہیں کیتا شیخ الامت توجہ ہے حکیم الامت حضرت مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ فرماندن توجہ ہے تو کتھے پہ پھردا ہے توجہ کر اکثر تو ٹائم زیادہ ہو گئے مگر عید والے دیہڑے ٹائم شیم نہ ویکھیا کرو عید ہی خالی پڑھنی ہے نا کوئی کشمیر ون کے فتح کرنا ہے اچھا نبی علیہ الصلوۃ والسلام ایک بچی دا نام توجہ ہے زینب بنت ابی سلمہ او دے والدین نے او دا نام رکھیا برا دا معنی نیکوکار اچھی لڑکی نیکیاں کرن والی نبی پاک نے جدو اے نام سنیا آپ نے فرمایا اے نام نہیں رکھنا اے دا نام رکھو زینب اپنے آپ نو انج نہ آکھیا کرو نیکوکار اساں بڑے متقیاں بڑے پرہیزگار ہاں ساڈیاں نیکیاں دا انہوں پتہ ہے جو سا کتنے بڑے نیکوکار ہاں کتنے پانی وچ توجہ ہے اساں رہندے پے اے اونوں بڑا ڈاڈھا پتہ ہے اللہ دے رسول اتنی گل برداشت نہیں کیتی نہ تبدیل کر دیتا ہے توجہ ہے حکیم الامت فرماندے جے کوئی بندہ میریاں برائیاں ذکر کرے نا جو حکیم الامت انجے تے اونجے میں ناراض نہیں ہوندا بلکہ میں سوچن لگ وینا اس برائیاں تھوڑیاں گنیاں میں تے بہت زیادہ گناہگار ہاں
میرے تے گناہ اس تو زیادہ ہیں. اللہ تیرا شکر ہے کہ اینو تھوڑیاں دا پتہ ہے باقی تے تو پردہ پایا ہویا ہی. میں ہاں گناہگار. شیخ الامت حکیم الامت فرماندے اللہ دی قسم نہ میرے وچ علمی کمال ہے نہ عملی کمال ہے نہ حالی کمال ہے نہ کالی کمال ہے نہ کوئی نیکی ہے میرے پلے کچھ نہیں. میں اپنے آپ نو جڑے پاسوں ویکھاں گناہگار ہی نظر آندا گناہگار ہی نظر. جے کوئی بندہ مینوں آکھے بڑا بزرگ ہے بڑا تہجد گزار ہے بڑا حاجی ہے تے بڑا نمازی ہے حکیم الامت فرماندے میں آدا اس بھولے نو پتہ ہی کوئی نہیں میرے وچ تے کمال ہی کوئی نہیں میرے تے کوئی بزرگی کوئی نہیں میرے وچ تے کوئی نیکی کوئی نہیں. اس شودے نو پتہ کوئی نہیں. اے تاں میریاں تعریفاں پیا کریندا ہے. او تعریفاں کرے تے میں خوش کوئی نہیں ہوندا بلکہ میں آدا اینو پتہ کوئی نہیں میرا میں تا گناہگار بندہ ایڈا نیک تا میں کوئی نہیں جتنا اس مینوں سمجھا ہویا ہے. اس واسطے او آدن جے کوئی بندہ مینوں گناہگار آکھے تو میں آدا میں تھوڑا گناہگار نہیں میں تا زیادہ اس تھوڑے گناہ دسن میرے وچ زیادہ گناہ ہیں. جے کوئی میریاں تعریفاں کرے تے میں آدا اینو میری حقیقت دا پتہ کوئی نہیں تاں مینوں بزرگ سمجھی کھلا ہے حالانکہ میں تا بہت بڑا گناہگار ہاں. اس واسطے اپنے آپ نو ولی آکھن وچ کمال کوئی نہیں. اپنے آپ نو کم تر آکھے حقیر ترین آکھے فقیر ترین آکھے گناہگار اپنے آپ نو سمجھ کے آکھے اللہ میرے وچ کوئی خوبی نہیں بس مینوں تیری رحمت دی امید ہے. اس واسطے اللہ پاک کو دعا ہے کہ اللہ اس عید والے دن دے اندر بڑی اچھی اور رحمت اور برکت والا دن ہے. اللہ اساں سارے دے گناہ معاف فرما دے.